وقت دے خلیفے ہوندے کون انہاں دے کول لاٹھی ہوندی تے بے قصوراں نوں اللہ اکبر انہاں نوں تعاون کردے ہیں تے انہاں نوں شاباش دیندے ہیں قصورواراں نوں ڈانگا مار دیندے ہیں سیدھا کردے ہیں بابیو تانوں اللہ نے گھر دا خلیفہ بنائے وڈا بنائے جائیداد بابے دی کیویں کدے کدے میں سوچدا جائیداد ساری وڈیری ماں دی بابے دی لیکن کدے نہیں پوچھدے کہ کماریاں بچیاں روزانہ پیک جو لا کے بیٹھی ہیں رات دن اتنے انیاں ہو رہی ہیں نیٹ چلا رہی ہیں انہاں کول پیسے کتھوں آ رہے پوچھے ہوراں تو نہیں اپنی بیٹی تو پوچھ لو اپنی ہمشیرہ تو پوچھ لو اپنی بیوی تو پوچھ لو ساڈے تے گھر دے دانے پورے نہیں ہوندے گندم پوری نہیں ہوندی ساڈا تے آٹا پورا نہیں ہوندا ساڈا تے او ٹکٹ دا کرایہ نہیں ہوندا اسی روزانہ شہر نوں پھر تے دیہات نوں آنا ہوندا ہے ساڈے تے دے کپڑے کوئی نہیں تے تو دس روزانہ جڑے موبائل چلاندی کیویں اج دعا کرو اللہ ساڈے بیٹے تے بیٹیاں کوارے بچیاں نوں اللہ موبائل تے شراب تو بچا عجیب نہ سمجھو گے تو مٹ جاؤ گے غافل مسلمانوں تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں جنہاں دے گھروں قرآن دی آواز آندی ہیں انہاں دے گھر فجر ویلے اٹھدا کوئی نہیں جڑے تہجد دی اذان دیندے ہیں 10 بجے تک انہاں دا بوا کھولدا کوئی نہیں نہ سمجھو گے اسد ڈپٹی دیندے پے 40 سال ہو گئے میں اوکارے دی جماعت نوں ویکھدا لاہور نوں ویکھدا کراچی نوں ویکھدا میں ڈیرہ غازی خان نوں ویکھدا اتنی محبت غریباں دی میرے نال تے ہے تے قرآن دی وجہ نال تے میں انہاں دی غربت نوں ویکھ کے انہاں دی حمایت کردا کہ یار دوسرے پاسے اہل حدیث نہ بنو اپنے گھر دی چار دیواری وچ بن جاؤ اساں سارے سوچ رہے اندے بابے کول تو کپڑے پہن نوں کوئی نہیں اندے بھائیاں کول تو روزگار کوئی نہیں اندے ویراں کول تے کاروبار کوئی نہیں وہ تو آپ مقروض ہیں اندہ باپ تو ہے ہی بالکل لاچار لیکن پچھو کوارے بیٹے کول کواری بچی کول کاروبار تے کچھ نہیں کردا روزانہ موبائل وچ اللہ اکبر یہ پیکج 1000 تے 1200 دے کتھوں لگ جاندے پوچھو گے وعدہ کرو اللہ نال بہن تسی گل نہیں کر سکتے ملی دا کر پانی لاون بھر بھر مشکاں پاوے عیبت کم میرے اللہ دا پھل لاوے یا نہ لاوے منو یا سر بھنو اللہ کی قسم ہے میری کوشش یہ ہے کہ اللہ کرے جتنے نمازی تے جتنے واز سنن والے جتنے میرے بیٹے تے بیٹیاں تے جتنے میرے بھائی تو بہناں یہ سارے اللہ کرے میرے بزرگ بھی ایک اللہ اکبر میں کرن جی میں پیغمبر نے جنات کو حکم لے ہے پہلے آغا سامی نے لاٹھی لئیے تے کھلو گیا ہے